ہک اکھیں توں انھا ہووے، ہک زبان توں اڑدا ہووے تے انج اڑے جو بھائی 3-3 منٹ اوہدا بتھاڑ پٹی جاوے۔ ہک دیہاڑ انھا پیا آکھے اڑدو بیلی نوں، یار شکوریا، اج میرا دل پیا کریندا کہ میں سائیکل چلائیں۔ ایہہ انھی بلا پیا آکھے۔ جیہڑا زبان توں اڑدا ہئی، او پیا آکھے بالکل ٹھاٹھ، بالکل ٹھاٹھ۔ ٹھیک ہے، اتھوں لے لینے آں ہک کرائے تے سائیکل۔ توں چلائیں تے میں اگوں بس ڈنڈے تے، تے میں تینوں رستہ ڈسیساں۔ او انھا سائیکل چلاون لگ پیا، تھتھلا ڈنڈے تے بہہ کے رستہ پیا ڈسے۔ ایتھوں انھا چلائی جاندا فل۔ اگوں ہن اڑدو بیلی رستہ پیا ڈسے۔ کھبے ہو بھائی۔ او ہینڈل نوں کھبے کر لے، مڑ اوہنوں آکھے سساد۔ او سجے ہو بھائی۔ او سجے ہو جاوے۔ اس طرح سائیکل چلدا گیا۔ اگوں 10 قدماں تے وڈا سارا ٹوبا آ گیا تے ٹوبا اتنا کو ڈونگھا جو وچ اٹھ ہی نہ معلوم ہووے۔ انی بلا سدھا ٹوبے ول سدھا کر دتا تے تھتھلے دوروں ٹوبا دسیا۔ او ٹو، او ٹو، او یار، او ٹو۔ او تاں جیویں جیویں ٹوبا نزدیک آندا جاوے، تھتھلے دی جند ہوا ہوندی جاوے۔ اوہنوں سودے نوں دسیندا رہ گیا، ٹٹو، ٹٹو، مینوں دھاڑیو، ٹٹو۔ جس گھڑم کر کے ڈگ پئے، اس لے پیا آکھے، ٹٹئی، ٹوئے۔ کئی کئی انج اڑدن جو پورے 2-2 منٹ بتھواڑ پٹی ویندا۔ ہن اس جٹ دل سوچیا، لاہور ہی جاونا ہے، زبان ہی اڑدی ہے۔ تے لاہوری بڑے مذاقی ہوندے، انہاں میری زبان دا مذاق اڈا لونا۔ جس روڈ تے آیا، بس نوں ہتھ کھڑا کیتا، بس رک گئی۔ اچانک کنڈکٹر دی زبان ہی اڑدی ہووے۔ کنڈکٹر جٹ نوں پیا آکھے، میں کہیا، کتھے جانا ای؟ جٹ نوں پیا آکھے، تتا تمیز نال بول، میں جاونا لولو۔ میں جاونا لولو۔ لاہور جاونا ہے۔ تے کنڈکٹر پیا آکھے، چاچا جی، تسی باہر کے کھڑو، فٹ فٹ وچ آ جاؤ۔ جٹ بس دے وچ آیا، جٹ نوں وچ سیٹ نہ ملی، جٹ کنڈکٹر نوں ایتھوں گریوان کولوں پھڑ لیا۔ جٹ اوہنوں پیا آکھے، کیوں اوئے؟ او، او، اوتری دے پھل آ۔ او وچ تے سیٹ کوئی نہیں۔ تے کنڈکٹر پیا آکھے، چاچا جی، تسی فکر نہ کرو، جدوں اوکاڑہ آ گیا نا، اوتھوں تہاڈی سیٹ بن جائے گی۔ اس گفتگو وچ کھلیاں نے کہ تھانے دار بیٹھا ہی، او پولا لیندا ہے، دوواں نوں شروع ہو گئی۔ سواریاں تھانے دار نوں آکھے، سر جی، انہاں غریباں دا تاں قصور نہیں سی، تسی انہاں نوں کیوں جتیاں ماریاں؟ تھانے دار پیا آکھے، الو دے پٹھے میریاں نقلاں کردے ہوندے نے۔ یعنی کہ ترے ہی بھرا ہکو جیہے ہوون، ترے ہی۔ پیر دے نال چھ ست ملنگ تے وگ گیا مریداں دے۔ گل سنن والی جے۔ ست اٹھ ملنگ نال مریداں تے گیا، گرمیاں دی موسم آئی، مریداں آکھیا، پیر جی، بارش نہیں آندی پئی۔ اس آکھیا، جیہڑا او کالے رنگ دا بکرا کھلا، اوہنوں حلال کرو، سانوں ہی کھواؤ، میرے ملنگاں نوں، میں راتی دعا منگساں، بارش آ ویسی۔ انہاں جی بکرا چا ماریا، ملنگ ہی کھا گیا، پیر ہی کھا گیا، اتوں بدل ہی کوئی نہ۔ مریداں آکھیا، جی منگو دعا۔ اس آکھیا، ستیاں تے بارش ہوسی، ساں جاؤ تسی۔ اس سارے ساں گئے، پیر ملنگاں نوں اٹھایا، اٹھی ہوندی حضرت پترو، 10 10 پلیٹاں تسی پئے ہو۔ انہاں دے گھر لگے کھلے نے دو نلکے، بالٹیاں بھر بھر کے پورے ویہڑے سٹو، کوٹھیاں دی چھتاں تے سٹو، دھمی نال مرید اٹھیون تے پرنالے چوندے پون تے ایڈے ایڈے۔ انہاں ساری رات نلکے گڑال، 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 گڑال۔ آ انہاں دے ہتھ پیر مری گئے۔ دھمی نال جو اٹھیجے تے آ ایڈا ایڈا پانی تے پرنالے چوندے پئے۔ انہاں آکھیا، سبحان اللہ پیر، اتنی بارش۔ گواڈیاں دے گھر ہک جواکا ہی کوئی نہ ہے۔ گواڈی آکھے، جی اسی دو بکرے کھوائینے آں، ساڈے بنے دعا منگو۔ ملنگ آن کاوڑے ودے، ملنگ پیر نوں کن چ پا کے، خبردار پیر جے دعا چا منگی آئی، کیونکہ بدل رتوکے تھکے ہوئے۔ ترے بھرا، ماں پیو انہاں دے سر تے کوئی نہ، فوت ہو گیا پہلے توں۔ ترے شادی شدہ ہن۔ جیہڑا وڈا بھرا ہا نا انہاں دا، اوہدے کوئی 6 اک مہینے سوانی تنگی، اللہ نوں پیاری ہو گئی۔ مہینہ ڈیڈھ صبر کیتا۔ بھراواں دعا، مہینے دے توں بعد سدے سراں اٹھ، ایتھے منجی تے بہو۔ دوویں بہہ گئے۔ کاکا چپ، پتر رمبی دے منہ والا چپ۔ دوواں بھراواں نوں سد کے کول بہوایوس۔ اس آکھیا، بڑے صبر دی وی کوئی حد ہوندی ہے۔ تسی جو مینوں ویندے ہو بھئی، ایہہ ہن رنڈن ہو گیا، تسی سوانیاں لا کے بیٹھے ہوندے ہو، میں لوس ڈرا وینا۔ کوئی میرا ہی سوچے نے بھئی ایہدی دوئی چلو شادی چا کریے۔ اس آکھیا، بھاؤ تے توں سانوں دسے آ۔ انہاں دی برادری چوں ہک ہور عورت لے تے اوہدے نال شادی کیتی۔ او مائی 6 مہینے تک گئی، او وی فوت ہو گئی۔ انہاں آکھیا، باؤ ہن؟ انہاں آکھیا، تاں کی کریے؟ ہن برادری بھائی نہیں دیندی۔ اس آکھیا، کوشش کرو۔ اس آکھیا، نہیں، کوئی کوشش کریے؟ توں ہیں بھورا، وڈا بھرا تے بھاویں کچھ ہے، توں ہیں کڑما۔ تیرے تھی بھی سڑے ہن، تیرے مقدر وچ عورت ہے ہی کائی نہیں۔ اس آکھیا، تے کی کریسیں؟ انہاں آکھیا، کوئی نہیں دیندا سانوں۔ اس آکھیا، ٹھیک ہے، کوئی نہیں، میں نہ پرناؤ۔ او تہاڈیاں تے کداہیں نہیں گئیاں۔ انہاں آکھیا، تہاڈی بھین نوں مار تھا آکھیا سی۔ انہاں منت شنت نال جیہڑا ہے نا، تری شادی وی کرائی، برادری نوں آکھ تے۔ او سال ہک تگی، او وی فوت ہو گئی۔ انہاں بھرا نوں آکھیا، وے ساڈے مگروں لہو، ہن کوئی وی نہیں دیندا۔ او آکھیا، ٹھیک ہے، نہ پرناؤ، گل ہوئی نہیں۔ او مڑ کسے غیر برادری کول گئے، کسے پتہ نہیں کتنے سفر کر کے اتھوں رشتہ لبھ پیا۔ انہاں آکھیا، جی بچی ساڈے کول بیٹھی ہے، مگر اوہدے چ ہک نقص ہے۔ انہاں آکھیا، سانوں دسو، سانوں جتنا نقص ہے، اسی لے لیساں۔ او نقص کیا ہے؟ بس ترائے گھر والے اوہدے فوت ہوئے ہوئے۔ اس آکھیا، ہاں، ترائے فوت ہوئے ہوئے۔ اس آکھیا، بھرا ساڈا ہی ایڈا کوئی نہیں بخت والا۔ ترائے سوانیاں اوہدیاں ہی موئی ہوئی۔ اس آکھیا، اے وی ٹھیک ہو گیا، دوویں نوں چوائے پر نہیں تے دھمی نال اللہ کریسی دوویں فوت ہوئے پئے۔ اس لو جی گڈی شڈی رکھی گئی ہے۔ کار ٹر گئے، ڈھول دھمکے، براتاں شروع ہو گئی، لوڑیاں دیونیاں، ہک دوئے نوں باجیاں پھوک دیا، اللہ بڑا خوش ہو بیلی۔ دھمی نال جناب، راتی سہاگ رات منائی۔ دھمی نال اعلان مولوی صاحب مسجد وچ کیتا۔ حضرات، ایک اعلان سماعت فرمائیں، نہ دولہا مویا ہے، نہ دلہن موئی ہے، نکاح پڑھن والا مولوی فوت ہو گیا۔ ہک پیر پتر دی خوشی کیتی، شادی کیتی، او شادی۔ ساری رات گلوکاراں نوں سن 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 کے پیسے پیر سارے دے بیٹھا، پچھاں رہ گیا 500 روپیہ۔ اس آکھیا، لے بھئی، ہن میں کمیاں نوں کیویں راضی کراں؟ تے کمی بڑے بے بنیادے ہن۔ او کیہڑا کیہڑا، ہک بیر والا ہووے، دوآ موچی ہووے، تریا جناب مصلی ہووے۔ ہن آکھیا پیر دل نے سوچیا پیا 500 وی کیویں بچ جاوے نا تے بڑی گل ہے۔ پیر ہن سدیا مصلی نوں، راوے نا 500 روپیہ لینا اے دعا۔ مصلی آکھے، جی اج دعا چا دیو، بڑے پیسے ویکھے، دعا چا دیو پر۔ پیر آکھے، جا تینوں رنگ لگ گیا، جا۔ پیر دل سوچے، شکر ہے خنزیر توں تاں جان چھٹی۔ مڑ سدو جناب عالی موچی نوں، اور آ ویکھے نا مصلی دعا لے جاوے تے دعا لینی ہے یہ 500 روپیہ۔ اس آکھیا، جی او دعا لے گیا، میں پیسے لے لواں، لعنت ہے میرے تے، مینوں ہی دعا دے۔ اس آکھیا، تینوں اس توں زیادہ رنگ لگ جاسے۔ ہن پیر نوں میراثی تے شک ہووے۔ پیر میراثی نوں آکھے، نا، آ دو بندے دعا لئی جاندے نے، تو 500 روپیہ لینا یا دعا؟ او پیا آکھے، تسی ساڈے مرشد ہو، تسی ہک ہور کیوں نہیں کریندے ہو؟ بھئی 480 میں چا دیو، 20 روپیاں دی دعا چا دیو۔